سبحان اللہ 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 قرآن قرآن میں تیری عظمت تو صدقے جاواں دھیان کریا جدرا دوستو بڑی محبت نال بیٹھنے والو میں اپنے ہر بیان دے ابتدا تے ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا میرا جی کردا ہے میں تانوں اج دعوت دے جاواں اوے آ سونیا ساڈے کول تے اے گلاں نے ساڈے کول تے صرف قرآن ہے ساڈے کول تے نبی پاک دا فرمان ہے اسی تے صرف وہی دعوتاں دینے پھرنے ہاں اسی تے قرآن سنانے ہاں تے سنا سنا کے جومنے ہاں اور جناب والا جڑے قرآن والے ہویا کردے نے او قرآن سن کے جمعہ کردے نے اسی تے وہی دعوتاں دیا کرنے ہاں سونیا قرآن دے نیڑے آ جاؤ اسلام دے نیڑے آ جاؤ نبی پاک دے نیڑے آ جاؤ حدیث دے نیڑے آ جاؤ سنت دے نیڑے آ جاؤ محبتاں پا لے میرے پیغمبر نال پا لے اور لڑ لگ جا نبی پاک دے لگ جا دل لگا لے قرآن نہ لگا لے قرآن پڑھیا کر قرآن سنیا کر اپنی فیملی نو قرآن دی دعوت دیا کر اپنی بیوی نو قرآن پڑھایا کر اپنے بچیاں نو قرآن پڑھایا کر آپ بھی قرآن پڑھیا کر قرآن تے عمل کریا کر اور قرآن نال اللہ اللہ بیڑے پار ہو جاندے نے اور قرآن پڑھے گا اللہ کامیابیاں عطا کر دے گا غور کریے ذرا بڑی محبت نال اور بڑے پیار نال فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا اس مقام دے ترجمے تے غور کریے ذرا میں تفسیر اندر جانا نہیں چاہتا کیونکہ تسی تھکے بیٹھے ہو مینوں تہاڈی تھکاوٹ دا پورا پورا احساس ہے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم فرمایا اے دنیا والےو اور ڈر جاؤ اپنے رحمان کو ڈریا کر سونیا رب دا ڈر اپنے دل دے اندر پیدا کر اپنے خالق دا خوف اپنے دل دے اندر پیدا کر اور جوانا تو گوارا بھی ہوئے گا اگر تیرا نکاح نہیں ہویا شیطان جناب والا تینوں بڑا برگلاندہ ہوئے گا اور شیطان تینوں زنا وال مائل کرتا ہوئے گا غیر محرم وال مائل کرتا ہوئے گا تینوں جناب والا گندیاں فلماں وال مائل کرتا ہوئے گا گندے گانے وال تینوں مائل کرتا ہوئے گا گندی میوزک تے موسیقی وال تینوں شیطان مائل کرتا ہوئے گا میں محبت نال کہنا چاہتا ہوں جڑے ویلے تیرا زنا کرن تے دل کرے نا اور قرآن پاک دی اس آیت نو یاد کر لیا کر اپنے دل دے اندر اپنے خالق دا خوف لے آیا کر اور ذہن دے اندر رکھیا کر کہ تینوں کوئی نہیں ویندا پر تیرا رحمان ضرور ویندا پیا جڑے ویلے کسے غیر لڑکی نال عشق مشوقی لڑان لگے نا تے سونے اپنے خالق دا ڈر اپنے دل دے اندر رکھیا کر جڑے ویلے کسے غیر لڑکی نال زنا کرن لگے شراباں پین لگے اکھاں دی آوارگی کرن لگے کسے غیر دی جناب والا آواز سنن لگے تے اپنے دل دے اندر رحمان دا ڈر رکھیا کر اس خالق دا ڈر رکھیا کر اور سونیا میں تے محبت نالے پیغام دینا چاہنا اور نکاح دا اہتمام کر لے نکاح دا بندوبست کر لے اور انتظار کرنا ہے آج تم ویٹ کردا پھرنا ہے میرا کاروبار بن جائے میریاں زمیناں بن جان میں نوکریاں تے لگ جاواں میں جناب والا اینے پیسے کما لاں پھر کتے نکاح کراواں گا اس گل دا انتظار کردا پھرنا ہے اور نہ سونیا وقت تے نکاح دا بندوبست کر اپنے آپ نو تباہ نہ کر اپنے آپ نو ختم نہ کر اور دنیا دا
مال اے دنیا دیاں دولتاں انہاں دی کی اوقات ہے انہاں دی کی حیثیت ہے وقت نکاح دا بندوبست کر اور جان ہے جڑے ویلے نکاح کرے گا اور گناہاں تو بچ جائے گا نکاح کرے گا زنا تو بچ جائے گا نکاح کرے گا دل دی غلاظت تو بچ جائے گا اور نکاح کرے گا دل دی گندگی تو بچ جائے گا اور نکاح کرے گا اکھ دی آوارگی تو بچ جائے گا اور نکاح کرے گا اپنے دماغ دی غلاظت تے گندگی تو بچ جائے گا اور نکاح کرے گا بڑے بڑے گناہاں تو بچ جائے گا اور نکاح کرے گا سونیاں تے برکتاں پا لے گا اور نکاح کرے گا بڑے بڑے اللہ تینوں رنگ لا دے گا اور نکاح کرے گا اللہ تیرے رزق کے برکت پائے گا اور نکاح کرے گا اللہ تیرے کاروبار کے برکت پر آئے گا اور نکاح کرے گا ایمان مکمل ہو جائے گا وقت نگاہ دے تمام کر سونیاں وقت دے اپنی نکاح اور نکاح کرنا ہے نکاح دا تمام کرنا ہے اے نہیں جناب والا کیونکہ میرے ملک پاکستان دی اندر جناب والا نکاح دا تمام کیتا جاندہ ہے اور نکاح شادی دا تمام کیتا جاندہ ہے جی شادی تے مہندی دی رات اے جناب میل دا دن آپ بلاؤ محک ملک نو بلا لو فلاں کنجری نو بلا لو فلاں کنجر نو بلا لو شغل میلہ لا لو حضرہ ہاس کھیڑ لویے بھائی حضرہ اند کر کے محفل پخا لئیے تو جناب شغل میلہ بھی لگ جائے گا اور جناب شادی انجوائی بھی ہو جائے گی کتے ٹولا والیاں نو بلانا ہے کتے گھوڑیاں نچن والیاں بلانا ہے کتے جناب شرابان دے ڈرام دینے کتے جناب ساری رات کنجر خانہ چل دا ہے ساری رات موسیقی چل دیئے ساری رات پیسہ سٹیا جاندہ ہے اسلام دا نام لئیے تے پیسہ کوئی نہ اور دین دا نام لئیے تے پیسہ کوئی نہ قرآن دا نام لئیے تے پیسہ کوئی نہ اور مسجد دا نام لئیے تے پیسہ کوئی نہ اور سونیا حدیث دا نام لئیے تے پیسہ کوئی نہ جدوں کو کنجر نچن والا آ جائے جدوں کو قوال آ جائے جدوں کو سنگر آ جائے جدوں کو بدماش آ جائے جدوں کو جناب والا اسٹیج ڈرامہ کرنے والا آ جائے انہوں تو اپنے میل تے بلاوے وہ تے بڑا کنجر خانہ بھی کرنا ہے وہ تے پیسے بھی سٹنا ہے وہ تے پیسے دیاں بارشاں کر دینا ہے اپنا پیسہ روڑ دینا ہے فضول خرچیاں بھی کرنا ہے رب نو بھی ناراض کرنا ہے نبی پاک نو بھی ناراض کرنا ہے شیطان نو راضی کرنا ہے اپنی آخرت تباہ کرنا ہے اپنی آخرت برباد کرنا ہے انا سونیا ایک شادی جس شادی دی ابتدا رحمان دی ناراضگی تو ہو جائے اور جس شادی تے کنجر آ کے نچ جان جس شادی تے آ کے کنجریاں ڈانس کر جان اب دسوس نکاح چے برکت کی پہنی ہے اس میاں بیوی دی اندر کی سلوک رہنا ہے اس میاں بیوی دی اندر کی جناب والا اس رشتے دی اندر رحمان دیاں رحمتاں اترنی اور نکاح کرنا ہے نکاح دے تمام کرنا ہے تے سنت مطابق کریا کر اور انج اور بیٹیاں والے ہو بیٹیاں والے ہو اور نکاح دا اور تیاں پتران دے نکاح دا بندوبست کر دے ہو اور انج کریا کرو جویں میرے پیغمبر نے سیدہ زہرا دا نکاح کیتا ہے اور جویں میرے پیغمبر نے حضرت حیدر کرار دا نکاح کیتا ہے وہ انج کریا کرو جویں میرے نبی پاک نے حضرت شیر خدا مولا علی دا نکاح کرایا ہے اور جویں اپنی بیٹی دا نکاح کرایا ہے وہ انج نکاح کر پھر ویکھ رب خیروں کنیاں کردا پھر ویکھ اس رشتے تے رب دی رحمت کنی اتر دی پھر اور میں آنا اور جس شادی تے رشتے تے نکاح دی ابتدا رحمان دی فرما برداری تو ہو جائے اس رشتے دے اندر رب دیاں خیراں ہوندیاں نے اس رشتے دے اندر رحمان دی طرفوں رحمتاں تے برکتاں اتردیاں نے پر میرا معاشرہ اتنا بگڑ گیا ہے اتنا اجڑ گیا ہے بخالے دے اندر رڑ گیا ہے تباہ ہو گیا ہے برباد ہو گیا ہے شریکے نو بخانا ہے فلانے نو بخانا ہے ہساں بیاتے انج بھی کرنا ہے آوی کرنا ہے شرلیاں بھی چلانیاں فیرنگ بھی کرنی سارے پینڈ نو پتہ لگے بھائی فلانے آندے پتر دا نکاح ہے فلانے آندے پتر دی شادی ہے ذرا ٹھول ٹمکا بھی ہونا چاہیے ہے میرے معاشرے دی اندر